توں بعد اساں واپس آ گئے ہیں اور بابا دکھی اینڈ سکھی صاحب ساڈے نال موجود ہن۔ آپ مصنف وی ہن، ہدایت کار وی ہن، آپ ڈائریکٹر وی ہن، آپ پروڈیوسر وی ہن، آپ ایکٹر وی ہن۔ تاں کیونکہ جھوک ٹی وی دے چھاپے دے وچ جیہڑا بندہ آ ویندا ہے، ول اوہدے کولوں اساں جاننے ہیں پوری سٹوری۔ تاں بابا دکھی اینڈ سکھی صاحب، ڈسیسو کہ ٹی وی اور سٹیج دے کتنے ڈرامے، کتنے پلے کر چکے ہو؟ سائیں، بہوں ڈرامے کیتے نے، تھوڑا بہت ناں تہاکوں دس دیندا میں۔ بہار نے رتی گیاروں نے، اوہدے وچ میں کم کیتا جی۔ ظفر تھہیم دا ڈرامہ جی، بہوں اچھا جی۔ بے وقوف ڈرامہ کیتا جی میں، اس وقت جاجی صاحب دا سی۔ ہیر رانجھا ڈرامہ کیتا جی میں، اقبال قمر جاجی صاحب دا۔ گڈ بائی، اوہ وی قمر جاجی صاحب دا سی۔ پرائمری پاس، اوہ ہیگا سی جامی گلفام دا سی۔ اپنا اوہدے بعد کیتا جی میں مسٹر بگرول، اوہ وی جامی گلفام دا سی۔ سجدہ کیتا جی، اسلم سعد صاحب دا سی، اوہ اللہ کوں پیارے تھی گئے نے بھئی۔ تے اوہدے بعد میں ڈرامہ کیتا جم جم آؤ، اوہ منیر تاج صاحب، سبحان اللہ، بہوں اچھے لوک سی، بڑے پیارے سی، ہر کسے نال پیار کرن والا۔ ساڈی دنیا توں چلا گیا، ساکوں کلا چھڈ گیا، ساڈی کمر توڑ گیا ایتھوں تے۔ بابا جی، تساں ہک پروڈکشن بنائی، تساں ہک ادارہ بنایا جیندے توں تساں ڈرامے لانچ کریندے ہاوے، اوندا نام کیا ہے اور اج کل اوندا نام کیا ہے؟ پہلے تاں مون لائٹ ڈرامہ ٹیک سی، ہن ساگر آرٹ کونسل ہے۔ ول میں کٹھے دوبارہ ہن کیتی ساگر صدیقی آرٹسٹ اکیڈمی۔ ایہہ ہک اکیڈمی ہے جتھے سب نے سکھنا کم، لیکن ایہہ سمندر ہے، جیہڑا فن ہے نا، سمندر ہے، ایہدی کوئی تہہ کائے نہیں۔ علاؤالدین پاپا مر گئے نے، سبحان اللہ، بہوں اچھے سی۔ اتھاں وی ملاقات تھی علاؤالدین پاپے نال۔ شباب کرانی صاحب نے اتھے ہوئے سی، ایوارڈ تقسیم کردے ہوندے سی۔ معراج خالد، اسی سارے ہوندے سی۔ ایوارڈ کرنا، سارے نال، تمام آرٹسٹاں نال میری ملاقات ہو چکی ہے، مل چکے، اور انہاں لوکاں نال میں کم وی کر چکیا۔ امان اللہ صاحب نال وی کم کر چکیا میں، افتخار ٹھاکر صاحب، اوہ میرا پتر بنیا ہویا، میں اوندا پیو بنیا ہویا۔ اوہ بہوں پیار کرن والا، تمام لوکاں نال محبتاں کھچیاں ہوئیاں نے۔ تے اوہدے بعد ناصر چنوٹی صاحب، اپنا سلیم البیلا صاحب، ہنی البیلا صاحب، جفری صاحب، جفری خان صاحب ہو گیا، باقی ہور بہت سے ساتھی جیہڑے وی ہیگے، ایوب مرزا ہیگا، ایہہ سارے جیہڑے ایتھے کم کردے پئے آ اس وقت، ناصر چنوٹی، سلیم البیلا، ایوب مرزا، ایہہ سارے لوک جیہڑے سی پہلے ایتھے، ایہہ اپنا ساڈے کول سکھ کے گئے نے، ایتھے کم کردے سی۔ ملتان آرٹ کونسل بڑا سستا کم سی اوں ویلے۔ ایتھوں آرٹسٹ بن کے گئے نے، آغا ماجد دے گھر رہندے سی ایہہ سارے۔ ناصر چنوٹی، سلیم البیلا، ہنی البیلا تے ایوب مرزا، ایہہ سارے جنے وی آرٹسٹ ہیگے، اور ایتھوں سکھ کے گئے نے۔ اج اللہ پاک نے انہاں دی بانہہ پھڑی ہوئی ہے۔ فلماں دے وچ ناں ہے، ڈرامیاں دے ناں ہے، سٹیج تے ناں ہے، لوکاں دے وچ مشہور ہن۔ یعنی اس ٹائم پاکستان دے جتنے وی سٹیج دے بگ سٹار ہن، تساں تمام کوں جاندے ہو اور تمام دے نال کم کیتا ہے اور تمام لوک تہاڈے سامنے سٹار بنے۔ سٹار بنے نے۔ اور اللہ دا فضل ہے کہ میری اتنی عزت کریندے، میں انہاں دا شکریہ ادا کریندا کہ میرے کولوں پیو کولوں وی زیادہ عزت دیندے نے۔ اچھا بابا جی، تساں اپنی جیہڑی اکیڈمی ہے، تساں جیہڑی اپنی پروڈکشن ہے، ایندا ناں ساگر صدیقی صاحب دے ناں تے کیوں رکھا؟ کیا تہاڈی کوئی ساگر صدیقی صاحب نال ملاقات ہے؟ جی ہاں، میری ملاقات پہلے پیسہ اخبار دے وچ ہوئی ہے، لاہور دے وچ۔ اوں ویلے میں ہوش سی میری، تے اوں ویلے وی بکل ماری ہوئی سی انہیں، پیراں توں ننگا ہی، بکل ماری ہوئی سی۔ تے میں لوکاں کولوں پچھیا، میں کہیا، "ایہہ کون ہے؟" "اوہ درویش ہے۔" درویش ہے۔ ہاں، درویش ہے۔ میں کہیا، "ٹھیک ہے۔" درویش بہوں اچھا لگیا، میرے کوں پیارا لگیا۔ اچھا، اوہدے بعد جیں ویلے جیہڑے ملتان دے وچ اپنا آئے نے، ایہہ ڈریم نائٹ سینمے دے سامنے۔ ڈریم نائٹ سینمے دے سامنے۔ ہاں، ایہہ ملتان شریف دے وچ، اتھاں بگل مار کے۔ جیہڑا گھنٹہ گھر چوک دے نال ہے۔ جی ہاں، جی ہاں، گھنٹہ گھر چوک دے۔ اوہ ساڈا ملتان شریف جو بہوں اللہ پاک نے بنا تا، سبحان۔ اچھا جی۔ بڑیاں ہستیاں نے اتھاں۔ تے اتھوں ول میں جو گزریا نا کول، کجھ بلیندا پیا سی۔ میرے کوں آواز دتی، "پتر، ہک منٹ گل سنو۔" میں جی آیا، بہہ گیا۔ شعر بولدا ہووے، ول شعر تے کٹ کے اوہنے کہیا، "ہک سگرٹ ایتھے رکھ دیو۔" میں جی ڈبی کڈھی تے دیکھے پنج، چھ، ست سگرٹ ہوسن۔ میں اوہ سگرٹ کیہڑا سگرٹ ہے؟ اوہ لیڈر سگرٹ ہوندا ای لمبا، تے ول میں رکھیا اتھاں سگرٹ تے نال ماچس رکھتی ہے۔ تے اوندا شعر سی، میرے کوں یاد ہے، میرے دماغ دے وچ ہے۔ اوہنے آکھیا جی، "زندگی جبرِ مسلسل کی طرح کاٹی ہے، جانے کس جرم کی پائی ہے سزا یاد نہیں۔" ہائے، ہائے، ہائے۔ میں کہتا کہ میرا روح ہل گیا کہ یار زندگی جبرِ مسلسل کی طرح کاٹی ہے، جانے کس جرم کی سزا پائی ہے۔ یاد نہیں۔ یاد نہیں، کیا بات ہے، کیا بات ہے۔ اچھا جی۔ تے میں ول چلا گیا، ول اوہنے آواز دتی، کہندا بھئی میں ہک سرگے منگے، اک چا۔ یعنی ایہہ ڈبی اور ماچس نہیں چاہیدی، میں ہک منگا، میرے کوں ہک ہی دے۔ ہائے ہائے، کیا بات ہے، کیا بات ہے ساگر صدیقی صاحب، تہاڈی کیا ہی بات ہے۔ اچھا۔ ول اوہ گھن گیا، میں چک کے چلا گیا ول، لیکن ول وی اوہ بلیندا پیا سی سائیڈ۔ میں چلا گیا، میرے کوں نہیں پتا سی کہ ساگر صدیقی صاحب نال میری ملاقات ہوندی پئی ہے یار۔ تے ول اوہدے بعد ایہہ انتقال کر گئے نیں۔ تے میرے کول جیہڑا عبدالجبار بدل صاحب بہوں اچھے پڑھے لکھے ہوئے سی، تے اوہنے میرے کوں آکھیا، بابا جی، تساں اتنے ڈرامے کیتی کھلوتے مون لائٹ ڈرامہ تک دے، تساں ایہہ ناں ٹھیک ہے نہیں، تے تساں ایداں کرو، ایہہ ساگر صدیقی دے ناں تے ہک ناں اپنے آرٹ بنا لو، ساگر آرٹ کونسل۔ میں آکھیا، سائیں، ساگر آرٹ کونسل کیوں بھئی؟ میرا اتنا ناں ہے، میرا اتنے ڈرامے کیتی کھلوتا، تساں کہندے نہیں۔ میں کہیا، اچھا، میرے کول ثبوت دکھاؤ نا۔ ایہنے دیں ویلے کتاب لیا کے میرے کول دکھائی ہے، جناب جی، میرا تے روں روں کھڑا تھی گیا کہ ہاں، ایہہ ساگر صدیقی صاحب ہے۔ میں کہیا، ایہدے نال تے میری دو ملاقاتاں تھی گئیاں۔ کیویں؟ میں کہیا، ہک پریس اخبار لاہور دے وچ، ہک اتھاں ملتان شریف لما پیا سی، ایہی بک۔ پریس اخبار لاہور وچ؟ ہاں، پریس اخبار، پریس اخبار ہے، بڑا مشہور ہے۔ اپنی لائف دے وچ اتنا، بس کی کہہ سکدے۔ اچھا جی، اوہدے بعد جناب عالی میں کہیا ٹھیک ہے سائیں، کل اجلاس بلا کے تے تمام ساتھی آئے نیں۔ گلاں دے وچ چاہ چو پلا کے میں کہیا، میں ایہناں نوں کھلا پلا کے ول میں کہیا بھئی گل ایہہ ہے کہ دوستو، تہانوں اس لئی بلایا گیا ہیگا کہ ایہہ مون لائٹ ڈرامہ تک جیہڑی ہیگی آ، میں ایہنوں ختم کرنا چاہندا واں، ضم کرنا چاہندا۔ کیہدے وچ؟ میں کہیا ساگر آرٹ کونسل ملتان بنانا چاہندا واں۔ اوہ بہوں وڈا شاعر ہے اور اوہدی ادبی بڑی خدمات ہے۔ خدمات ہے، لہٰذا میرے کوں فخر ہوسی کہ میں اوہناں دا ناں رکھیندا۔ سارے کہن لگے، نہیں جی، ایہہ تاں نہیں تھی سکدا، ایہہ تاں فلانا ڈھمکانا۔ میں کہیا ٹھیک ہے بھئی، اگر تسی نہیں کر سکدے، نہیں مننا، میں تے چلاونی ہے بس۔ میرے نال غصے تھی گئے، 4-5 سال بعد جا کے صلح ہوئی، ایہناں نال، ول آئے میرے کول۔ لیکن میں اوہ ساگر صدیقی چلاندا رہ گیا، کلا چلایا، ایوارڈ دیندا سی لاہور جا کے میں۔ افتتاح اپنا، اپنا افتتاح کی ہے، مصطفیٰ قریشی صاحب، یونس ادیب صاحب تے اپنا اوہ وکیل صاحب ہیگا، کی نام ہے، یا پیپلز پارٹی دے سی، اپنا ابرار۔ ابرار الحق۔ نہیں نہیں یار، اوہ وکیل وی ہے، بڑے اچھے بولدے نیں، یا میں نام بھل گیا۔ ایکٹر ہن؟ وکیل نیں اوہ پیپلز پارٹی۔ ہاں، اعجاز حسن صاحب، ہاں۔ اوہ میرے نال ہوندے سی، کھبے سجے سارے میرے نال۔ اعجاز حسن صاحب، پیپلز پارٹی والے۔ سبحان اللہ، بہت وڈی شخصیت ہے۔ میں جناب اوہناں دا شکر گزار ہاں کہ میرے نال بیٹھے ہوندے سی کہ میرا حوصلہ بڑھ گیا کہ میں ساگر صدیقی ایوارڈ ایتھوں ملتانوں بنا کے اوتھاں دیندا ہوندا سی۔ ہر کسے کوں دتے نیں میں۔ تمام لوکاں، شہراں دے وچ، پورے ملک دے وچ ناں ہے پیا ساگر صدیقی آرٹ کونسل۔ ساگر دے ناں تے ایوارڈ جیہڑے چم کے گھندے سی۔ میں ساگر ایوارڈ ایتھے وی ملتان شریف دتا سی ساگر شجاع آبادی صاحب کوں۔ اچھا۔ سبحان اللہ، ساگر شجاع آبادی چمن لگ گئے تے روون لگ گئے نیں۔ شاکر شجاع آبادی صاحب کوں تساں ایوارڈ دتا؟ ایوارڈ دتا۔ اوہ کہندے، اتنا وڈا خزانہ میرے کوں دے تا، دنیا دا خزانہ دے تا میرے کوں۔ اوہ میری اتھے جیں ویلے وی آندے، میری عزت کریندا اوہ ساگر اپنا۔ شاکر شجاع آبادی صاحب، کیا بات ہے، واہ واہ واہ، کیا بات ہے، کیا بات ہے۔ اچھا، بابا جی، ماشاءاللہ، زندگی دا بڑا سارا سفر، 63 سال فن کوں دتے۔ جی، جی۔ سب توں پہلے تے دسیسو کہ تہاڈا جینوئن ناں کیا ہے؟ میرا ناں، اصل ناں ہے محمد آصف۔ محمد آصف۔ جی، جی۔ محمد آصف توں یعنی اج ایم اے سکھی بنے، اج بابا دکھی اینڈ سکھی بن گئے ہو۔ کیونکہ ول میں گھر والے کول لکو کے رکھیا سی ناں ایم اے دکھی۔ سب نے کہیا، جیں ویلے لوکاں نے دیکھیا، میرے کوں گھر دسیا میرے والد صاحب کوں، اوہ کہندا، میرا پتر تاں ہے نہیں چوہدری صاحب، اوہ میرا اسیں چوہدری ہیگے، توں کیویں کم کر سکدا اے؟ ایہہ تاں ہے ہی نہیں، نہ اوہدے دادے پردادے نے کم کیتا۔ بس ایہو گل پتہ لگیا کہ جناب جی ماں کوں کہندے کہ اج انتظار توں نہ کر، میں اپنے پتر دا کریساں، میں اوہدا استقبال کریساں۔ اچھا، ہاں، میں جیں ویلے آیا گھر، اوہ ٹائم تے فجر کوں 6 وجے، تے اوہناں نے، ہاں پتر کتھوں آیا؟ میں کہیا میں ابو جی ہوٹل بہہ گیا، مہمان آ گئے، دوست آ گئے، ہنگلو دیر تھی گئی، نہیں تاں اگے تاں جلدی آوے نا۔ کہیا ہاں میرے کوں پتہ جلدی، صحیح صحیح دس کتھوں آیا؟ میں کہیا، ماریا تھپڑ، کہیا صحیح دس، توں کنجر بن گیا؟ میں کہیا نہیں ابا جی، کنجر میں نہیں بنیا۔ کیہڑا کنجر بن گیا توں؟ کہندا توں ڈرامے کرن لگ گیا۔ اوہ تیرے ماں باپ نے کیتے، بھائی، تیرے دادے پردادے نے کیتا، ایہہ کیہڑا کنجر خانہ توں کر دتا اے؟ میں کہیا، ابا جی، شوق اے۔ کہندا، شوق دی ایسی تیسی، ماریا میرے کوں ترے دیہاڑے دانگ دے نال بنھ کے کھڑا کر دتا۔ میرا جیہڑا برا حال کے تھیا اے۔ ول تمام محلے والیاں نے معافی منگی کہ ایہدے پتر نوں چھڈ دے۔ نہیں، کہندا، ایہہ کنجر بن گیا، میں نہیں چھڈیندا۔ گھر بار چھڈ دتا اے، نہ گھر دا، نہ گھر دا۔ ہاں جی، ول ابا جی، ول ممبر آ گیا، ممبر دا پتر وی آ گیا، سارے اکٹھے ہو کے ول آئے۔ کسے دا کہنا نہیں نہ ماں دا میرے منیا، نہ بھیناں دا، کسے دا نہیں منیا۔ پیریں پے گئے سی اوہناں دے، نہیں۔ اخیر اوہناں نے کہیا بھئی ٹھیک اے جی، میں چھڈیندا، لیکن میرے نال وعدہ کرے کہ میں ڈرامہ نہیں کریساں اج توں بعد۔ میں، یعنی والد صاحب نے ترے دیہاڑیاں دی سزا دتی تے سزا توں بعد والد صاحب نے آکھیا کہ توں میرے نال وعدہ کر کہ اج توں بعد توں ڈرامہ نہ کریسیں۔ ناظرین، اتھائیں گھنسوں اک چھوٹا جیہا بریک، بریک توں بعد ول واپس آندے پئے۔ حالی اصل سٹوری اگی تے ہے، اصل داستان اگی تے ہے۔ تاں آؤ ناظرین، جلدے ہیں بریک والے پاسے اور ول واپس آنے۔